جس طرح بابا نذیر شاہ نے اپنا گھر سجایا ہے، انہاں دے گھر سجان دا مقصد کیے اج انہاں دے گھر کوئی ایم پی ایم این نہیں آ رہا، انہاں دے گھر کوئی چودھری وڈیرا نہیں آ رہا ہے، انہاں دے گھر توجہ کرو نا، انہاں دے گھر آ ہو رہا ہے جڑا نبیاں دا سردار ہے، انہاں دے گھر آ رہا ہے جڑا نبیاں دا سردار ہے۔ پھر میں کیوں نہ آکھاں رحمت خدا دی ہوئی اوے لوگوں ساڈے نیڑے، بابا جی سنو، رحمت خدا دی ہوئی ساڈے نیڑے، پھر میں کیوں نہ آکھاں آقا دی محفل غلاماں دے نیڑے، آقا دی محفل، آقا دی محفل، آقا دی محفل غلاماں دے نیڑے۔ اوے ہر بندہ اپنے مقدر تے ناز کرو، بڑے بخت والے، اوے بڑے بخت والے کتھے آئے نے جڑے آقا دی محفل غلاماں دے نیڑے، سونے دی محفل غلاماں دے نیڑے، سونے دی محفل غلاماں دے نیڑے۔ اور لوگ کہتے ہیں اے میلاد کیوں مناتے ہو؟ اگر بندہ اپنے پتر کی خوشی کرے 1000 روپے خرچ کر دیتا ہے، 1000 روپے خرچ کر دیتا ہے، اور پھر اللہ کو پتہ نہیں لگتا ایک کمیٹی سے کروڑوں روپے خرچ ہو رہے ہیں۔ جب وہ سنی میلاد مناتے ہیں اعتراض آ جاتا ہے وہ میلاد کیوں مناتے ہیں؟ فضول خرچی تو کرتے ہو۔ ان لوگوں میں کہنا فضول خرچی کرنے والے نہیں ہیں، ہم تو اللہ کے محبوب کا میلاد منانے والے ہیں، ہم خدا کو بھی راضی کرنے والے ہیں، ہم مصطفیٰ کو بھی راضی کرنے والے ہیں۔ رحمت خدا دی ہوئی ساڈے نیڑے، آقا دی محفل غلاماں دے نیڑے، سونے دی محفل، سونے دی محفل غلاماں دے نیڑے۔ اور اگر بھائی چار مصرے تواڈے لئی جنہ پیندیا چولا یارو عشق والا، یاری رب دے حبیب نال لائی ہوئی ہے، او دے گھر وچ رحمتاں خوشیاں دی، سونے اپنے رونق وقت بتائی ہوئی ہے، گڈی پیر شدائیں تے بختاں دی سائیاں باؤ غلام نے چڑھائی ہوئی ہے۔ اور میلاد مناون دا مقصد کی ہے، گڈی پیر شدائیں تے بختاں دی سائیاں باؤ غلام نے چڑھائی ہوئی ہے۔ رب آکھیا او پہلے بخشاں گا جنہیں محفل نام سجائی ہوئی ہے۔ رب آکھیا، رب آکھیا پہلے، رب آکھیا پہلے بخشاں گا جنہیں محفل نات سجائی ہوئی ہے۔ پھر ساڈے دل دی آواز کی ہے، اج ساڈے دل دی آواز کی ہے کہ آوے او سونا مناواں میں دھما، مدنی دی سواری تے قدماں نو چوما۔ وحید بھائی تساں حکم کیتا ہن تسی آپ سنو، جے آوے او سونا مناواں میں دھما، مدنی دی سواری تے قدماں نو چوما، جے آوے او سونا مناواں میں دھما، اور مدنی دی سواری تے قدماں نو چوما، اور این ہیتا گھن کھائی نہیں دھما، مدنی دی سواری تے اوڑے قدماں نو چوما، اور عمراں دے لے جان، اور ساڈے آقا دی محفل غلاماں دے ویڑے بیٹھے ٹر گئے، بولو سبحان اللہ۔ آقا دی محفل، آقا دی محفل غلاماں دے ویڑے، آقا دی محفل غلاماں دے ویڑے، آقا دی محفل غلاماں دے ویڑے، سونے دی محفل غلاماں دے ویڑے، سونے دی محفل غلاماں دے ویڑے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ ہن تساں بڑی محبت نال سنیا ہے، ہن آخری مرتبہ بچوں نوں سننا ہے تاکہ نبی دا ذکر جتھے کیتا جاوے پورا سال اگر بندے دی زبان چوں ایک واری سبحان اللہ نکلے تے اللہ پاک ٹوپی دے چون گاڑ لے چلا تے جنت وچ ایڈا وڈا درخت لا دیندا ہے کہ قیامت تک اس درخت دی چھان دے تھلے سائے دے تھلے اگر گھوڑا دوڑدا رہے نا تے قیامت دی فجر تک او دا سایہ نہیں ختم ہو سکتا۔ ایڈا وڈا تھلے سارے بولو نا سبحان اللہ۔ میں او بار دی روٹین والی نقابت گھر وچ نہیں کرنا تاکہ میرے سارے بزرگ بیٹھے نے، اگر میں اپنے بزرگاں دے وچوں نقابت کراں، میں فن نقابت تو ہر گل تو واقف ہاں، میں بندے نو بلانا ہی جاننا، بندے نو اٹھانا ہی جاننا۔ سرکار دیوان دا بڑا کرم ہے لیکن سارے بزرگ بیٹھے نے، انہاں نو میں صرف ادب نال سنا رہا ہاں تاکہ کلندر لاہوری ڈاکٹر علامہ اقبال لکھ دے نے ادب وہ پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں۔ نعرہ تکبیر۔ ہن تسی آپ ہاتھ چالو، میں نہیں آکھنا نعرہ تکبیر، نعرہ رسالت۔